على آبائه في هذه الساعة وفي كل ساعة من ساعة الليل والنهار واليوم وحافظا وقائدا وناصرا ودليلا وعينا حتى تسكنه أرزق طوان وتمتعه فيها طويلا يا رب محمد وآل محمد أجل فرج آل محمد رب صل على محمد وآل محمد نعرہ تکبیر الله أكبر پھر بھی نعرہ تکبیر الله أكبر نعرہ رسالت يا رسول الله پھر بھی نعرہ رسالت يا رسول الله نعرہ حیدری يا علی السلام حق دا امام پھر بھی نعرہ حیدری يا علی السلام حق دا امام ہکو قصیدہ میں پڑھنے ان دے بعد نہیں سمجھو اسا اپ ہیں میرے بعد جو میرے بھرا پڑھنے طاقت صاحب مولا انہاں دی زندگی دراز کرے اپا سارے دا مہمان ہے میں ایکو قصیدہ تے ایک جلو وینی کر شام دے ٹائم کیونکہ فرشت پہنچ بسی امام وطن ہے سارا گھر ہے قصیدہ جڑا میں ہن جناب سنن لگا نا حکم دی تمیل وچ میں پڑھنا نہیں تے شعر تو زیادہ نہ میں ایک جلو شعر پڑھ بادشاہ حسین تو کسے دا محتاج کرے ایک ہی صلوات پڑھو تے باواز بلند پڑھو اللھما اوے حق فرما گے پتر علی دے پتر علی دے حق فرما گے پتر علی دے پتر علی دے حق فرما گے پتر علی دے پتر علی دے حق فرما گے پتر علی دے پتر علی دے دین بچا گے پتر علی دے حق فرما گے پتر علی دے پتر علی دے حق فرما گے پتر علی دے بابا پتر علی دے حق فرما گے پتر علی دے اوپر میرے تو سیاد نہ ہو دے جگ دے تیرا نام کوئی نہ دے حق فرما گے پتر علی دے پتر علی دے حق فرما گے پتر علی دے پتر علی دے اس جگی اندر رب سہنوں فرما گے پتر علی دے حق فرما گے پتر علی دے آج تا مسلمان ودا دے جو میں بڑا غیرت مند ہوں مسلمان ودا دے در در تے کلمہ ودا پڑھو بیندے مسلمان کو ودا دے کلمہ پڑھو مسلمان تا پہلے کلمہ پڑھ دے مسلمان بات ودا دے کلمہ پڑھ مسلمان نال میرا ہکو سوال ہے نیاز مولا طاقت صاحب ہندو دی تے مسلمان دی دوستی آئی ایڈے بڑے پیار آنے مسلمان آدا کلمہ سڑا کلمہ پڑھ وہ آدھا میں کلمہ نہیں پڑھ دا وہاں کہ تو کیوں کلمہ نہیں پڑھ دا وہاں کہ بس میں کلمہ نہیں پڑھ دا وہاں کہ آج شام تو جو میرا بھیرائی میں تیرے گھر آسا وہاں کہ لکھا دفعہ
مسلمان پہنچے جنا ویڑے وچ دھرا جو ہن دھرا بھرا ہوندا دوستاں دھرا ہن پہلا سوال کیتے مسلمان اے تیری کیا لگدی اے آکھس اے میری ماں لگدی اے اے کیا لگدی اے بیٹی اے بھیڑ اے بیوی واں کہ اچھا ایمان نال عقد کرے سے او تا بڑا غصے ہو گیا ہندو واں کہ واہ تیرے نال میں دوستی لئیے واں کہ کیوں واں کہ بس تیری میری دوستی وی مک گئی واں کہ جا بھیڑ نال عقد کرے سے واں کہ ہن چپ کر کے میرے گھر تو باہر نکل واں کہ کیوں مسلمان پوچھے کیوں واں کہ میں کوئی ضمیر اجازت نہیں دیندا واں کہ وتیا تے گل ہے جڑا تے کوئی ضمیر اجازت نہیں دیندا ہی ضمیر دا نام حسین ہے شیر پڑھن لگا تے دعا پیا گھندا تو میں پیادا ہا حق فرما دے پتر علی دے پتر علی دے جگتے ہر ایک غیرت مند نو فرما گئے پتری علی دے پتری علی دے حق فرما گئے اکبر سے جو مجلس کروائیے پیلوان صاحب تسیں عبداللہ پور مجلس کروینے وے مختار سے سارے بانی بیٹھن راکڑ صاحب اے شعر جڑا ہے نا میں زندگی تو زیادہ پیارا ہے مجلس جو کروینے آئے ایندی کوئی وجہ وی ہے کوثر بھائی ایندی کوئی وجہ بھی ہے آمد تے کوئی دلیل دینا مولا دی قسم ہے اگر تیری دلیل سمجھ چا گئی تے کوئی پتہ لگ سی جو بانی دا مقام کیا ہے آزادار دا مقام کیا ہے شیر پڑھ لگا تے دلیل پیا دینا ہا حق فرما گئے پتر علی دے پتر علی دے کس گھر ہوئے مجلس اس گھر فرما گئے پتر علی دے دعا مل گئی حق فرما گئے پتر علی دے پتر علی دے سرور یا ہدی دین میرے دا فرما گئے پتر علی دے لتھا بیٹھا ہے تے آدھا بیٹھے میں غریب مولا دی قسم ہے ذہن چنا ہے میرا تے حکم دی تمیل چ لو وین سن میرا بھرا جو ہے بسم اللہ کرام میں کہ لتھا بیٹھے تے آدھا بیٹھے میں غریب ہاں عامر جن ظافر دا سکھا سوترے قسمتی کو گھن نہیں ہے کربلا دے میدان اٹھیس زخمہ میں زخم ان تیرہ میں تیرن ہے غریب اٹھا دے میں غریب ہاں آمیر جنہ کو لے کیا دے یار دیکھو تو صحیح کون ہے مریجن والا کون ان مارا نہ لے جن کربلا دے میدان جل تھن اکبر دے بابے کب دے تلوار تو متھا چاہ کے میرا امام لے کیا دے آمیریں آدھے زخمی مظلوم تو کی میں جان دے جو میرا نام عامر ہے شہید آدھے یار میں کوئی شادی دا کان رہا ظافر دا سوترے جلدی کر میدان چھوڑ ظافر کو تیری انتظار ہے آدھے مظلوم تیرا نام کیسے دے میں کوئی پہچان میرا نام حسین ہے آدھے مولا اجازت رو میں جو تورا نوکر ہے اجازت رو میں جنگ کرے نا آمیر جنہ آکھے نا اجازت رہو میں جنگ کرے نا سیدہ دے آمیر جڑے جنگ لڑا نہ دے وہ بھیڑا کو نال لیں گے نا جلدی کر میدان چھوڑ جنہ ٹوڑن لگے نا
میرا دے مولا کوئی پیغام جڑا میرے امام نے پیغام دیتا ہے وہ پیغام سن سیدا دے میری طرف آ کے زابر کو میرا دے جلدی کرو جنہ کو دے جلدی کرو میں کو رستہ تیرا آمیر قریب گئے زافر دی دید پی زافر دے کیا دے آمیر ایک دیر نال آیا ہے دو جا بد سمجھا آمیرا دے پوتر دے زیر ترول دے یاد ایڈا زا پوتر دے زیر کیوں ترولا آمیرا دے پیر کو جو شادی دا کانڈا دیتا پیر کیا فرمایا تو پھر آدھے پیر فرمایا فارغ ہوئیوں تو تیرے پتر دی شادی دیا ساتھ سہی کیوں رونا ہے وہ رو والا لا آمیر موہ تے ماتم کیتا ہے زافر دے پذرے کیا دے وہ تو خوشیاں رچوا وہ مظروب بٹے زافر دے کیا دے میرے پتر دی شادی کہنی برادری دے وہ ہاتھ بات کیا دے ہر کوئی ٹور بنجے پتر دے سیرے ٹورے نس ہر کوئی جنہ ٹور گئے ایک زافر بچی آئے ایک آمیر بچی آئے زافر آدھے آمیر میری برادری ٹور گئی ہے ایک تو بچ گئی آئے ایک میں بچ گئی آمیر ہاں میں دلان دائے اے ڈسا آمیر جنہ تو کر بلا دے میں داندج پہنچا ہاں میں اکبر دے بابے دی کیری حالت آئی ونو ورالا آمیر موت ماتم کر کے زافر دے پاس دے کے کیا دے میرا بچڑا آمیر آدھے